اوئے ہوئے۔ ہاں مکھو۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ کی ہویا؟ اینا ساہ کیوں چڑھیا ہویا اے؟ او تینوں پتہ ول کی حال ہوندے۔ گل ایہہ، میری بہن۔ جی۔ توں اس طرح کر، اج صفائی کرو گھر دی، اتھوں لکڑی چاؤ، کیا آکھسن، او تیرے منگنی ڈیکھن والے آندے پئے نا اج، تیری اج منگنی کر ڈیسوں۔ ٹھیک اے، پچھے رہ ویندی میری سوانی مکھو کلی۔ تے اساں دوویں سوانی مرد رہ ویسوں۔ اج لکڑی سائیڈ تے رکھو، تے اتھوں بوکر سوکر ڈے۔ اس طرح کر مکھو، توں نا سلنڈر تے کسٹرڈ پکا چا۔ اس توں بعد چاول پکا چا نمکین۔ اس توں بعد چا کڑھائی، وائٹ کڑھائی بنا چا۔ ٹھیک اے، پکایا۔ میں بازاروں سامان ڈائی گھدی آواں۔ بوتل وی لیائی آں۔ بوتل گھدی آساں۔ اس توں بعد فروٹ کیک گھدی آساں، کوئی بسکٹ گھدی آساں۔ میری بہن، تیری کروئی مکی پئی اے یا گھدی آواں؟ گھدی آویں۔ اچھا، میں گھدی آساں۔ اچھا، کوئی وسو تیرا بھرا سر تے، توں سر تے بوجھ کر۔ Excuse me. توں شرم حیا کریں نہ اوہی کریسی۔ توں میرا شوہر ایں۔ شوہر آں، لیکن شرم حیا، سر تے بوچھن، اے رن دی عزت ہوندی اے۔ اے جیہڑیاں اج کل دیاں چھوریاں نا۔ جاؤ۔ ای او بندی پئی اے، ای او۔ ای او کے بچے، میری گل سن، او کمرے چ سلنڈر پیا اے، چک لا، لے جا، بھرا۔ کل بھروا آیا، تیکوں پتہ کائے نہیں۔ میں اپنی بہن رات تے کہندے سا۔ بھروا آیا۔ کل بھروا آیا۔ او سلنڈر پئی اے، تساں ہر شے بناؤ، جیہڑا سامان کھڑدا وددا نا، بوتلاں ساتلاں ہر چیز، میں شہروں گھن کے آندا پیاں۔ جا لے آ فیر سامان۔ میں گھدی آں۔ کچھ کچھ۔ نہ کریا کر، بھین دے سامنے کچھ کچھ نہ کریا کر۔ تے توں میری سوانی کائے نہیں؟ ہیگی آں، لیکن ایندے سامنے نہ کریا کر۔ غلط گل تھوڑی اے۔ او میں کچھ کچھ این کرے نا، جیلے میں خوش تھی نا۔ کچھ کچھ کچھ۔ جا، جا لے کے آ سامان، منٹ مار۔ ہاں جی بھابی، او نا بھائی کوں تسیں آکھیا اے بھئی نکاح وچ سارا کجھ لکھوان۔ زمین، ہاں۔ میں وی ایہہ سوچ رہی ہاں۔ میں پتہ کی سوچ رہی ہاں بلو، کہ میرے نکاح دے وچ انہاں نے کوئی شے نہیں لکھی۔ تے تیرا بھائی میرے توں ڈردا وی نہیں اسے وجہ توں۔ جو تیرا رشتہ لے کے آ رہیا، نکاح کرنا نا، اوہدے چ آپاں پہلے زمین وی لکھاواں گے، پلاٹ وی لکھاواں گے، حق مہر چ پیسے وی لکھاواں گے، سونا وی لکھاواں گے، سارا کجھ لکھاواں۔ توں ٹینشن نہ لے، توں اٹھ کے بس کم کر گھر دا۔ اٹھ جا، اٹھ جا، میں ذرا اٹھ رہی ہاں، اٹھ۔ ایہہ کون اے جیہڑا گنے بدھیندا بیٹھے؟ ڈھیری بنی پئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال اے چاچا؟ خیر اے پتر۔ او اٹھے نا، ہک منٹ گل تاں سن۔ اوئے بعد بندے گل سن۔ جی۔ کیا حال اے؟ خیر اے۔ طبیعت ٹھیک اے؟ ہاں۔ او یار، میرے سامنے نال والا گھر تے مہمان آئے بیٹھن، اگر توں ناراض نہ تھیویں، توں بھرا ایں وڈا، کیونکہ تیریاں لتاں وڈیاں، میرے چار قدم، تیرے ہک قدم۔ او سامنے بوتلاں والی دکان نہیں؟ او پراں۔ او تے بڑی وڈی اے جی۔ ہاں، میں گھر لگا ونجاں، میری سسٹر گھر کلی بیٹھی اے، تے نال بندے آئے بیٹھن، سارے رشتہ دار۔ تینوں پتہ اج کل دا دور کیا نہیں۔ تنگ نہ کر یار، ایویں اسی مزدور آدمی آں، لے آ یار بھری سٹ اتے۔ یار، تساں کئی غریب دی آ یار، توں آئیں سائیڈ تے ہوویں نا، اپنا کم کر۔ اچھا، یار۔ آئے ہو؟ توں جا، لے آ، دوئی بھری لے آ۔ اوہ مزدور اے؟ ہاں جی۔ ہاں جی۔ اے شروع تھی وے یا ہن لعنت پئی اے؟ اچھا، ہن چلو میں جلدی چاواں۔ مردار۔ او یار، ہک منٹ گل تاں سن۔ او یار، کسے دی مجبوری ہوندی اے، کوئی انسان سمجھ ویندے۔ اے لا، دکان دور اے، 1.5 لیٹر والی بوتل گھدی آویں، ٹھیک اے؟ بقایا پیسے توں رکھ گھن، ہن ضد نہ کریں، اے، اور آون دی کر۔ میں ہنے گیا۔ اے میں تیرے کماں دا خود دھیان کر۔ باقی میرے۔ باقی تیرے۔ ہکا بوتل۔ یار، ہکا بوتل گھدی آ۔ گیو۔ گھنے 1.5 لیٹر۔ آون دی کر، مہربانی۔ لعنت ای تیرے بوتل گھدی تے، توں تاں بوتل گھنن ویندا پئیں۔ تے ساری زندگی توں نمبردار کوں یاد نہ رکھیں، تے میرا ست سینے پیو ہی کائنی۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ خیریت نال ہو؟ ہاں۔ کماد تہاڈے؟ تے لوسن کتی طرح ڈیہدا ودے۔ بھائی جان، حسین وپاری ہے، میرا ماما ہے پیا، منشی ہے آڑت دا، آڑت دا ساڈا کم ہے، مہاڑ چمکیلا ناں ہے میرا۔ اچھا، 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 اچھا۔ گنے لیندے ودے آں، کماد تہاڈے؟ جی ہاں، تہاکوں نظر آندا پیا، پرسنالٹی توں نہیں لگدا پیا؟ واہ۔ بھئی مالک کھڑا ہویا ہے۔ ویچنا یا کوئی نہ؟ نہیں نہیں بھائی جان، حالی اتھے بندے ریٹ نہیں صحیح دیندے، اساں اڑائی گھلیسوں شوگر مل وچ۔ توں ساڈے نال گل کر یار، لون دیون والی گل کر، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا تے راہسوں۔ ہاں بالکل۔ حکم کر۔ تیری بھین ہے؟ اوئے اک مثال ہے، سرائیکی نہیں آہدے، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا راہسوں۔ اچھا اچھا۔ تیرا سودا میاں، تیرے مال، توں منگ، حکم کر۔ میں گھنساں ایندا سارے دا 15 لکھ۔ اوئے ایہہ 15 لکھ نہیں، توں نواں نواں حالی مینوں لگدا کماد وایا ہے، مناں دا حساب نال ہوندا ہے۔ ایہہ من دا حساب ہوندا ہے۔ میں بھائی جان او ہک کمی بندہ کوں ڈیساں۔ او کیہڑا؟ او پاولی ہے۔ او بھالا پراں سا تیرا۔ او میرا سودا تھیا بیان دے بھائی۔ چلو میاں، گال سن، 380 روپے من نال آکھیں تاں اساں لون نوں تیار ہیں۔ ہاں؟ 380 روپے من نال آکھ۔ قرضے والا ہے؟ قرضے والا نہیں، ٹرک والا ہے۔ اگر توں آکھیں تاں اساں منگا گھنے ٹرک ہی نہیں۔ یار، کتنے پیسے دیسیں؟ 380 روپے من نال۔ 420 روپے سمجھ آندے نے؟ صلاح کرو۔ ماما۔ سا رے گا ما۔ پا لینے ول ڈٹھی ویسی۔ گال سن میری۔ ٹھیک ہے بھائی، صلاح کر لئیے۔ بیعانہ ساڈے توں لے، ٹرک والا آندا پیا ہے۔ کتنا بیعانہ دیسو؟ 10، 20 ہزار کیہڑا چاہیدا، لے لے۔ 20 ہزار روپے دیساں۔ ہاں، توں لے لے، باقی کنڈا کرا دے بھائی، موقع تے توں پیسے لے۔ ہاں۔ ایہہ کیہڑی گل ہے؟ کوارے نوٹ ویکھ تیرے یار۔ ایہہ پورا 20 ہزار ہے، گنتی کر لے۔ نوٹاں توں لگدے کہ سامان دی صندوقڑی رکھی کھڑا ہووے۔ چلو، کتھے رکھی کھڑا ہوویں، توں ہن ماں دی ڈھولک وچ پا لویں۔ اے ٹھیک ہے میاں، تہاڈا بیعانہ آ گیا۔ ہاں۔ تے بے کیہڑے ویلے پیسے گھن ویسو؟ او کلے کنڈا کراسوں نا کنڈا۔ ہاں۔ بے پیسے تینوں دے دے، آ کنڈے تے دیسوں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ کوئی مسئلہ نہیں۔ تساں لڈوا کے دو۔ ہاں۔ کنڈے کیہڑے تے ویسو؟ اے کنڈے اختر والے تے۔ نہیں نہیں، یار والا کنڈا ٹھیک ہے، اختر والا بے ایمان ہے۔ چلو دائیں۔ ہاں، اختر بے ایمان ہے۔ ہن میں ٹرک سڈ لواں؟ یار والا ٹھیک ہے۔ ہاں، ٹرک سڈے نے۔ آ گرو۔ ہاں۔ اے تساں لڈوا کے پہنچو، ہاں۔ تے میں کار چھک کے پہنچدا پیاں۔ ہاں۔ چلو ٹھیک۔ ٹھیک۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بڑا کنڈا کڈھیا ای۔ ہاں، آصف۔ بھائی، ایہہ پمپ والی سڑک ایویں سدھی لئی آ تے اگوں اساں کھڑے ہیں۔ سودا ہو گیا اپنا۔ بس ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹرک آندا پیا، کراؤ، انہاں دا پا لو۔ ہاں۔ تے دو او چاچا بشیر ہوری نہیں۔ ہاں۔ قلعہ انہاں دا ہی ہے، ٹرک تے پاؤ والا گنڈی ٹی ویسی، پرمٹ آپے کٹا لیسوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ نہیں، کماد صحیح ہے۔ ہاں۔ سندا پیا؟ ہاں۔ وچ کیڑا کوئی نہیں۔ انج وی آ یار، ایتھے ہک ایڈا سارا، اے ایڈا سارا آئی۔ ایڈا سارا تے کتے دا بچہ ہوندا کیا؟ بندہ آئی، بندہ۔ ہاں۔ مچھاں آسوں، مفلر گل چ آسوں، ایتھے ولیٹیا ہویا۔ ہاں، کھڑا۔ اس مینوں بوتل لون گھلیا ہے۔ ہاں۔ 1000 روپیہ دتا ہے۔ اچھا۔ اچھا۔ تے بوتل او لبھی کائے نہیں، کدے گیا؟ او بھائی، گھر گیا، اونوں اساں پیسے دتے ہن۔ کماد لیا اوندے کولوں، اونوں اساں دتے ہن پیسے، او گھر پیسے رکھن گیا تے میں کار چھک تے آندا پیا۔ ساڈا ٹرک آندا پیا۔ کماد مہر ظہور دا ہے۔ ہاں؟ مہر ظہور دا کماد، اوہدا نہیں۔ تے اوندا پتر۔ اسی اوہدے مزدور آں۔ تے او کون آئی؟ او تاں آیا ودا کدوں مہمان آیا ودا آئی تے اس میری منت کیتی ہے بھئی میں اتھے واقف کسے دا نہیں، اتھوں بوتل پھدی آ۔ میں او بوتل لون گیا۔ او ڈرامے بازی نہ کر میاں، پیسے بھرے نا 20,000 روپیہ۔ 20,000 روپیہ۔ وپاری ایسا، توں ساڈے نال مذاق کیتی کھڑا۔ کینوں 20,000 دے؟ چھوٹے نوں۔ چھوٹے نوں پیسے دتے نے۔ اس آکھے کماد میرا، توں آون نال بھینی بدھی کھڑا۔ ہک منٹ حوصلہ کر۔ کے حوصلہ کر؟ میں ظہور نوں ہنے اتھاں ہی سد لینا۔ تے سد لے توں، کہیں نوں، اساں ڈردے ہیں کہیں کولوں؟ اساں کوئی ڈاکو یا چور ہاں؟ اساں پیسے دتے ہن۔ وڈا توں آ گیا۔ مہر ظہور۔ جی ہاں۔ او ہک منٹ، اتھے جتھے بھریاں بتیاں پئیاں ہن نا، ہاں۔ اتھے آ، دو بندے بائی نے اورا پرا گلاں کریندے کھلے۔ کیہڑیاں اورا پرا کریندے کھڑے؟ پیسے نہیں دتے؟ چپ کر تے کھلو، ایویں بعد میرا دماغ شارٹ تیرا دماغ شارٹ ہوسی تے میرا ہی ہوسی، میں مشہور ہاں وپاری۔ او آرام کرے نا، سائیڈ تے ہو جاؤ۔ او توں آرام، ہیلو۔ اوئے، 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 السلام علیکم، کیا تماشا ہے؟ اے کون؟ مہر ظہور، مہر ظہور۔ تماشا بھائی، گل سن میری۔ مزدور نہیں رکھے۔ ہک منٹ، مہر ظہور صاحب، تساں ہی وے؟ توں مہر ظہور۔ اے جو ہوندا مہر ظہور دی۔ کیا بالا ماما، توں مالک ہاں۔ مالک کیویں؟ اے رکھ بھائی، اگے میں جائے۔ تہاڈا مہر صاحب، گل سن لو۔ گل سن لو۔ اگاں تہاڈی اپنی مرضی ہے۔ ماشاءاللہ، کھادی ہنڈائی والے وے۔ اتھے اساں آئے ہاں سینڈو وپاری۔ ٹھیک ہے، ڈکوٹے ساڈی آڑت ہے پئی، مشہور آڑت ہے۔ اے وپاری ہے؟ ماما ہے میرا، ایندے نال نہ گل کرو تساں۔ مہر جی، تہانوں میں دسینا، میں دسینا۔ میں ایتھے چبڑ جی آیا ہک جی۔ ہاں۔ مینوں اس دتا 1000 روپیہ۔ اچھا۔ ایتھے کدائیں آیا ودا ہی مہمان۔ ٹھیک ہے۔ آہدا پیا یار میں اتھوں دا واقف نہیں۔ اچھا۔ اے 1000 روپیہ پھد ہک بوتل لایا۔ ٹھیک ہے۔ میں گیا بوانے دی دکان تے۔ صحیح ہے۔ اتھوں بوتل کائی نہیں ملی۔ ہٹ تے آیا تے اے جی وپاریاں تے انجے تے مُل ہی کھلیا، چول بنائی کھلے۔ 20,000 روپیہ، جیہڑا نکا جیہا چھوٹا جیہا تے کھلا۔ مہمان آیا ودا۔ او یار، تسی سائیڈ تے ہوو نا۔ مہمان کیہڑا؟ او مال صحیح، او شالا گاتی کو۔ گھت، گھت، گھت۔ تیکوں پتہ نہ لگا۔ اے کالی جلم دے پتر نوں گھت۔ اے بڈھی گاں گھت، بڈھا طوطے گھت۔ گھت، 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 گھت۔ اے تھئی، اے چا کے مار، چا کے مار۔ واہ وی چھلا واہ۔ اج دیسی گھیو کھا دی ودے۔ واہ۔